اے سرکاری فنکشن آئی جی تینو آکھا ڈی سی صاحب بھائی اے تسا نا تین رشوت دے حق کی نظم لکھنی ہے. میں کہا سر جی اللہ دا نام آنا میں تو رشوت دے خلاف ہاں کہ نہیں تین بھائی لکھنی ہے میرا آڈر ہے. میں کہا ٹھیک ہے. یہ بات میں نظم لکھی بھائی ہائی لکھنا رشوت خوری تے اس بے ایمانی تے چوری تے میں کاغذ پنسل چا بیٹھا نالے ٹیک سرانے لا بیٹھا. اسے خیال ہے نیندر آ گئی آئی ہتھوں میرے پینسل ڈھا گئی آئی مینو خواب دے وچ شیطان ملا بے ایمانہ دا سلطان ملا. اس پوچھیا مارا ٹھیک بدیں دس ہوئے بیچارہ ٹھیک بدیں. میں آکا بے شک تنگی ہے پر حالو تین تو جنگی ہے. لو وقت دا ٹکر مل پوندے ڈھڑ شکر خدا دے ول پوندے. کیوں خواب بچائیں بد نسلہ مردود دسا اپنا مسئلہ. اس آخر لگ دے بکھا ہیں جیرا بول دا رکھا رکھا ہے. بھائی رشوت کھاتے موجاں کر تھوڑی جان بناتے موجاں کر. دس جیڑی تو تنخواہ گھندیں کیا گھر دا خرچ چلا گھندیں. کوئی مویا جیندہ جا شادی کیا عزت نال بھگتا گھندیں. جیڑے گھر وچ 5-7 بال ہوندن نہ پوچھو تے جیڑے حال ہوندن او تو اے مہنگائی کھاندی ہے مولی ₹10 دیاندی ہے. اور جیڑے گنگلو بال بھی نن کھاندے پہ ₹40 کلو آندے. نہ دیندا مینوں واری ہے شیطان دا لیکچر جاری ہے. کوئی گورا بھاویں کالا ہے کوئی گورا بھاویں کالا ہے چنچی یا ریڑی والا ہے. بھاویں بھنوی یا توڑے سالا ہے توڑے چاچا ماما لالا ہے. کام کار بھاویں کوئی جو کر دے تھوڑی بہوں بے ایمانی ہو کر دے. تھوڑی بہوں بے ایمانی ہو کر دے کیا نہیں کر دے اے لوگ دسا. نی کھاندا کینو دیکھ خدا پھر دے قاتل آزاد ودن مظلوم تھے برباد ودن. رحمان او بخشے سی چا سب کھیکھن معاف کرے سی چا. اگو ایڈی بھی بھاشا کوئی نہیں دوزخ وچتا ہون دوزخ نہ دوزخ وچ ہون تا جھا کوئی نہیں. رحمان او بخشے سی چا سب کھیکھن معاف کرے سی چا. اگو ایڈی بھی بھاشا کوئی نہیں دوزخ وچ ہون تا جھا کوئی نہیں. ہن دوست کی بیٹھے کندھاں تے ہن تے ہن شیطان میں جناب مشورے دے رہے بھائی ہن دوست کی بیٹھے کندھاں تے پے ہسدن تینجے بنداں تے. جڑے نیکیاں کر کر مر ویندن مولید دی گل تو ڈر ویندن. گن بکھ دیاں ڈاباں ماروے سی او کھا رشوت موجاں کروے سی. جیڑے گھر بیماری سچ دیئے اس گھر وچ بکھ پئی نچ دیئے. بس مال براؤن دا سیشن ہے. ایک کرپشن آج کل فیشن ہے. جیڑا رشوت خور ہے سوکھا ہے ہر نیک جہان تے اوکھا ہے. بکھ تا سے ٹیلی پارٹی وچ تو رالا میری پارٹی. اس نافرمان دے مشورے تے میں اس شیطان دے مشورے تے نیندر وچ ڈر کے اٹھ بیٹھا. میں کلمہ بھر کے اٹھ بیٹھا. ولے دی بانگ پئی ملدی آئی کیڑی لوڑ نماز وچ ڈھلدی آئی. پوچھا گھر والی کیوں خیر تہے. میں آکا چھوڑ تو تولیہ دے.